بکری بنا کے نبی دیا شہزادیاں نو لے کے جا رہے حضرت امام زین العابدین نے دیکھیا ایک کسائی بکری پیا ذبح کر دے امام زین العابدین دیا کنجت رویا گئے فرما دے نے کسایا اے بکری نو پانی پلایا یا نہیں پلایا کہن لگا جی میں نو مسئلہ یاد ہے جانور ذبح کریے پانی پلا کے کری دائے انہوں میں پانی بھی پلائے انہوں میں پٹھے بھی کھلائے نہیں زین العابدین فرمان لگے کتنے ظالم و کفیوں اور جانوران پانی پلا کے ذبح کر دے ہوں سانو پیاسا ہی ذبح کر چھڑے آج میری ملت نوجوانوں ایسا صبر 71 لاشاں دا ڈھیر تے بیگانی ایک بھی نہیں سامنے پترہ دیا لاشاں سجے پاسے بینا دیا لاشاں کھبے بانجے تے بتیجہ دیا پیچھے غلامہ دیا لاشاں تے لاشاں دے گھڑیر چکھلو کے نا تے ڈولے نہیں آسمان والوے کے پچھے راضی ہیں نہیں سمجھتے آسان کرنا پترہ دیا لاشاں چکھلو کے پچھے دینے راضی ہیں کہ ہور دے وہاں تو آواز ہے تو راضی ہے عرض کی دیا اللہ میں اکبر دے کے بھی راضی میں اصغر دے کے بھی راضی عباس دے کے بھی راضی میں سکینہ روندی بیخ کے بھی راضی عرض کی دیا اللہ تو راضی آواز آئی ارجعی الہ ربی کی راضیتا مردیا اللہ نے فرمایا میری رضا چاہنے والے آؤ تو تے میرے نام تو مر چلے میں تیرے تے راضیاں جڑا قیامت تک تیرے نام تے مر جائے میں اودے تے بھی راضی اللہ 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 ارجعی الہ ربک راضیتا مردیہ بیکھو کربلا چکڑا کھیڑ حسین نے کھیڑے آئے لوگو جانا دی منڈی حسین لاکے دین نانے دا ویکدہ ہی لے لے آئے ایک کربلا اوے جڑی امام حسین نے ویکھی پر میں تو انہوں تھوڑا جدد تذکرہ اس کربلا دا سناون لگا جڑی حسین علی مقام دے بعد سیدہ زینب تے امام زین العابدین نے ویکھی ساڑھے کو 2 چشمدید گواہ نے کربلا دے ایک تاریخی واقعات نہیں ہیں بھائی ساڑھے کو 2 گواہ نے ایک سیدہ زینب تے ایک امام زین العابدین ساڑھے کو 2 گواہ نے کربلا دے میدان دے امام زین العابدین فرما دینے کہ ساڑھا قافلہ مدینہ تو ٹوریا سے مکہ آئے 450 کلومیٹر دا سفر کر فرما دینے مکہ تو ٹوریا تے کربلا آئے پیاسا برداشت کی تیاں پکھا برداشت کی تیاں قربانیاں دیتیاں قیدی ہو کے کوفے گئے ابن زیاد نے سانو دمشق ملک شام بھیجیا یزید دے قید خانے چ قید رہے تو یزید نے مڑ جدو مدینہ جاون دا سانو جتا نہ کہ جاؤ پیغام کہ تسی مدینہ چلے جاؤ تے آپ فرما دینے سی کربلا تو مڑ مدینہ آئے فرما دینے مدینہ تو لے کے مدینہ آمد تک 6 مہینے لگ گئے آپ فرما دینے ان 6 مہینے جو اتنے امتحانات اتنے مصائب دے بعد بھی میں اپنی پھپھو زینب دا ایک تہجد دی نماز دا سجدہ بھی چھوٹتا نہیں بیکھیا آج کربلا والے دے کربلا دے بعد پہلا پیغام امت دے نام پہلا پیغام جے لکھاں سلام نے نا امام حسین دے آخری سجدے نو تے کروڑاں سلام نے زینب دے سجدے حافظ ابو بکر صاحب جتھے عورتاں وین کر دیا نا جنہ موقعوں تے عورتاں وین کر دیا انہاں موقعوں تے زینب سجدے پہ کر دی سبحان اللہ حضرت امام علی رضا رضی اللہ تعالیٰ عنہ کو لوگ کنتے نے پوچھا کہ کربلا چی امام حسین نو کتنے زخم آئے کو کہندہ 72 کو کہندہ 82 تے کو کہندہ 103 تسی حسین دے پوتے ہو تسی دسو کتنے امام علی رضا رون لگ پہ تے رو کے فرما دینے چنگی گل جے نہ پوچھیں انہیں عرض کی تھی تسی نہ دسو تے کون دسے گا امام علی رضا نے رو کے فرمایا کربلا جو میرے داد حسین نو اتنے زخم آئے سن جتنے قرآن دے حرف میں صرف ظاہری تیران تے تلواران تے نیدیاں دے زخم نہیں سن کچھ باتیں نے اکبر دا بھی زخم
اصغر دا بھی زخم، قاسم دا بھی زخم، عباس دا بھی زخم، سکینہ تے سغرا دا زخم، اور زینب نو کلیاں چھڑ کے جاون دا زخم تے مدینہ چھوڑن دا زخم کو چھوٹے سن۔ کربلا دے میدان دے بعد واقعہ کربلا دے بعد جنہاں نے امام علی مقام نو دفن کیتا نا قبر انور، امام زین العابدین یزید دے دربار چو واپس آئے تو پنڈ والے کٹھے ہو کے زیارت کرنے آئے۔ انہاں عرض کی تھی حضور ایک گل پوچھنا چاہنے ہیں، فرمایا پوچھو۔ آپ نے عرض کی تھی گئی حضور جدو اسا امام علی مقام نو دفن کرنے لگے سنا تے آپ دے جسم تے کچھ زخم تے او سن جڑے کربلا دے میدان چاہے، مگر کچھ زخماں دے نشان جڑے بڑے پرانے نشان سن، حضور او کا دے زخماں دے نشان سن۔ امام زین العابدین رون لگ پے، آپ نے فرماؤ تلواراں تے نیزیاں دے زخم نہیں سن، حضور او پرانے زخم پھر کتھوں آئے؟ آپ نے فرمایا جدو مدینے ادھی رات ہوندی سی نا تے میرے ابو حسین بوریاں دانیاں دیاں اٹھا کے نا تے مدینے دے غریباں دے گھر رات نو چھوڑ کے ہوندے سن، بوریاں چک چک کے نشان پہ گئے سن۔ واہ حسین میں تیری سخاوت تو صدقے جاؤں، فرمایا انہاں بوریاں دے نشان سن جڑیاں رات نو اٹھا کے بابا جان غریباں دے گھر چھوڑ کے آندے سن۔ اسی آج 10 روپے غریب نو دینے ہوماں تے تصویر کھچ کے فیس بک تے پہلے دینے ہیں، میں کسی غریب نو 10 روپے دیتے وہ ساری زندگی بوریاں اٹھا کے ادھی رات ویلے غریبہ دے گھر چھوڑ کے آتے رہے۔ ابھی حسین دا کردار لوگوں نو پتہ ہونا چاہیے۔ میری ملت نوجوانوں حضرت امام موسیٰ کاظم رضی اللہ تعالیٰ عنہ کو کسی نے پوچھیا امام علی مقام گھوڑے تو زمین تے کتنی دیر جائے؟ آپ نے فرمایا 9 دقیقہ، فرمایا 9 منٹ لگے۔ انہیں عرض کی تھی حضور گھوڑے تو ڈگ دیا تے 1 منٹ نہیں لگتا، 9 کیوں لگے؟ فرمایا 9 منٹ تک میرا دادا حسین نہ گھوڑے تے سی تے نہ زمین تے سی، حضور کتھے سن؟ فرمایا 9 منٹ تک یزیدی امام علی مقام نو اپنے نیزیاں دیا نوکاں تے چوکے پھر دے رہے، ایک دوسرے وال سٹ دا سی تو دوسرا تیسرے وال سٹ دا سی۔ سوچ کر بلا دے میدان چ امام حسین دے جسم تے پھر کتنے زخم نیزیاں دے آئے ہوں گے۔ اس ویلے پتہ نہیں امام علی مقام دی بیٹی سکینہ کیویں روندیاں ہون گیاں، اس ویلے امام زین العابدین تے سیدہ شہربانو تے سکینہ تے زینب دا کی حال ہوتا ہوئے۔ امام علی مقام دی شہادت دے بعد یزیدیہ نے امام حسین دے خیمے نو اگاں لگا دیتی، اگ لگا دیتی۔ عصر دی نماز دا ویلا تو سیدہ زینب خیمے چ بیٹھ کے نماز عصر دی ادا کر دی۔ ویر دی لاش دے گھوڑے پہ دوڑ دینے تے وہ عصر دی نماز پہ پڑھ دی۔ سیدہ سکینہ خیمے دے بار کھلو کے بابا بابا کہہ کے رو رہی ہیں، ایک یزیدی ظالم گزریا تے سیدہ سکینہ دے کنہ چوں بالیاں کھچ کے لے گیا۔ وہ بالیاں سن جڑی پچھلی چھوٹی عید امام علی مقام نے پہنائیاں سن۔ سیدہ سکینہ دے کنہ چوں خون دا فوارہ نکلیا، دوڑ کے پھوپھو دے خیمے چ گئیاں، جا کے کہہ دیا پھوپھو امی آ دیکھو میرے کنہ چوں خون نکل گیا، ایک یزیدی میری بالیاں اتار کے لے گیا۔ سیدہ زینب نے ادھر سلام پھیریا تے سکینہ رو رہی، پکڑ کے سینے لگایا تے ادھر سلام پھیریا تے ایک عورت پانی دا پیالہ لے کے کھڑی تے پیش کر کے کہنے لگی سیدو میرا پانی قبول کرو۔ پانی وال ویکھ کے تے ویر دی یاد آگئی، ہٹا کے کہنے لگی جا بی بی پانی لے جا، جدا حسین ویر دنیا تو پیاسا ٹر جاوے اس بہن کو پانی نہیں پیتا جاندا۔ عورت کہنے لگی میں کوئی بیگانی تے نہیں، کربلا دے پہلے شہید حضرت حر دی بیویاں سیدو خون دے کے اپنا کربلا چ حصہ پا گیا، میرا پانی قبول کرو، میرا کربلا چ حصہ پہ جے۔ سیدہ زینب نے پانی دا پیالہ چکیا، پیالہ لے کے جڑے ویلے سیدہ فرما دیا نا میں خیال آیا زین العابدین پانی پلا کے آواں، فرما دیا میں پیالہ لے کے زین العابدین دے خیمے چے آ گئی، چمڑے دے بستر تے امام زین العابدین بے ہوش نہیں، سر جو کے گودی چ رکھیا، فرما دیا اکھاں کھول یتیم ہو گیا ہے، پیالہ لبانا لگایا، زین العابدین اکھیاں کھول کے فرمانے لگے پھپھی اماں تو پانی پیتا یا نہیں پیتا؟ فرما دیا تو چھوٹا پہلے تو پی لیں، کہنے لگے پھپھی اماں کہ پہلے چھوٹیاں پینا ہے، پھر میری چھوٹی بہن سکینہ نو پلا دیوں۔ سیدہ زینب فرما دیا میں پیالہ سکینہ دے لبانوں لگایا، کہنے لگی پھپھی اماں کہ
پانی پلانا ہے زین العابدین ویر نو پلا دیو بخار نال پیا تپدا ہے فرما دیا کہندا پہلے چھوٹے پین گے پھر بڑے پین گے سکینہ پانی دا پیالہ پھڑیا کربلا والے دوڑ پئی سیدہ فرما دیا سکینہ کتھے چلی مڑ کے کہن لگی پھپی اماں کہ پہلے چھوٹی ہی پینا ہے میں اصغر نو پلون چلی اوتے میرے نالوں بھی چھوٹا ہے سیدہ زینب دی چیخ نکل گئی سکینہ نو دوڑ دیا ٹھوکر لگی پانی دا پیالہ کربلا دی زمین تے ڈل گیا سکینہ پیاسی رہ گئی سیدہ زینب چکے خیمے والے جا رہی ہوں نیازہ فرما دینے اطاعت تو ہندیاں انہاں زور نہیں لایا وہ بیٹھے آئے من رضائی دنیا یتوں پیاسے ترے گئے وہ دین دنیا دے شوائی سیدہ زینب چوکے تے خیمے چلے جا نوجوانو ادھر مغرب دی نماز دا بیلا ہو گیا تے سیدہ زینب تھکی دیکھے تے سکینہ نو سلا رہی ہیں خبریں کتنے دن دی بھوک تے پیاس تے کتنے دن دے دکھ سن سیدہ سکینہ دی تھوڑی جی آنکھ لگی تے سیدہ زینب فرما دیا میں مغرب دی نماز پڑھی مغرب دی نماز پڑھ کے نا تے آپ فرما دیا میں سارے نو خیمے چ کٹھا کر لیا تے آپ فرما دیا میں کٹھا کیتا تے میں غور کیتا وچ سکینہ کوئی نہیں آپ فرما دیا میرا کلیجہ کھم گیا کہ سکینہ کتے گئی آج جو پہلی رات ہے جڑی سکینہ تے زینب نے امام حسین دے باج گزارنی لمبی رات میں چھوڑے والی گزری سہ بریاں دی خبر لے آوے کون محمد سجنہ دور گیا دی سیدہ زینب فرما دیا میں سکینہ نو ڈھونڈنا شروع ہوگی کدے ایک خیمے کدے دوسرے چ سڑے ہوئے خیمے چ جانے گا فرما دیا سکینہ نظری نہیں آ رہی آوازہ دے دیا سکینہ بیٹی سکینہ کتھے میں فرما دیا رات دا اندھیرا گہرا ہو گیا عشاء دی نماز دا وقت ہو گیا سکینہ کتھے نظری نہ آوے فرما دیا اچانک میرے دل چ خیال ہے تو میں کربلا دے میدان وال اندھیرے چ دوڑی فرما دیا آ کے دیکھیا تیاں والے ہو سیدہ زینب فرما دیا میں بیکھیا سکینہ امام حسین دی اللہ تعالیٰ جپا مار کے لٹی سیدہ زینب آواز دے کے فرما دیا سکینہ کی بھی کرنی ہے کہنے لگی پھوپھی اماں نہیں دا اسی تے تو انہوں پتہ نا میں بابا دے سینے تے سونی ہوں سینے تے سون آئی فرمایا سینے تے سون والی ہے قدمہ جو کیوں لٹی ہے کہنے لگی پھوپھی اماں سینہ تے تیرہ نہ چلنی ہو گیا سینہ تے ملے آئی نہیں تے بابا دے قدمہ جو لٹ گئی سیدہ زینب جو کہ خیمے ملٹوریاں تے سکینہ مڑ کے کہہ لئے بابا خیمے جو پھر جاواں گئی یہ وعدہ کرو رو سینے تے سلان آیا کرو گے امام حسین دی لاش پھڑ گئی پلاتا والے ہو انہاں تیاں نو پیوما تے بڑے مانو دے جے اے ہن محفل سنن آئے ہو گھر جانا ہے نا دیکھو تیاں جاگ دیا ہون گی کہ میرا بابا اجے نہیں آئے میرے ابو نہیں آئے میں لاہور ایئرپورٹ تے جوان بچی بے ہوش میں کہ لوگ پانی پلا رہے میں پوچھے بچی نو کی ہویا لوگ کہنے لگے اسی صاحب دا ابو دبئی ٹر گئے انہیں 2 سال بعد ہونا ہے بچی نے بابا جاندہ دیکھا بے ہوش ہو گئی میں نے خیال آیا اے ابو دے 2 سال بعد آئی جانا ہے اے حال ہے او دا کی حال ہویا بے گا جنہوں پتا سی میرے بابا آنا ہی کوئی نہیں وہ کربلا دے میدان چے دکھا چے کنج روئی ہوئے گی میری ملت دے نوجوانوں رات گزری جی میں گزری آؤ میں تو انہوں 11 محرم دی گل سنا یزیدیاں نے صبح صبح امام حسین دا ایک اونٹ ذبح کر کے نا تو دا گوشت بنا کے سالن پکایا تو پیر بلے جدو کھاما لگے نا سارا سالن خون بن گیا شدید بدبو آ رہی ایک یزیدی آ کے امام زین العابدین نو کوڑا ماریا تو کوڑا مار کے کہہ لگا تو سانو دسیا کیوں نہیں تیرا اونٹ بیمار سی فرمایا میرا کوئی اونٹ بیمار نہیں کہہ لگا سا تیرا اونٹ ذبح کر کے سالن بنایا ہے ہن لشکر دے کھانے دا ویلا ہے تو سارا سالن خون بن گیا ہے صبح دی ساری محنت ضائع ہو گئی آپ نے فرمایا میرا کیڑا اونٹ ذبح کیتا جے کہنے لگا جڑا اونٹا دی قطار وچ 5ویں نمبر تے کھڑا سی زین العابدین چیخ مار کے روپے تے فرمان لگے ظالموں کیوں ذبح کیتا جے اس اونٹ تے بیٹھ کے میرا ویر اکبر مدینیوں آیا سی اکبر مدینیوں
مہینے آیا سی فرمایا اللہ دے ہن فطرت دے قانون اے کہہ رہے ہیں کہ ہن رب نے ساڈا کوئی جانور بھی ذبح نہیں ہون دینا تو سانو جتنا ذبح کرنا سی کر لیا ہن واریاں تواڈیاں آ گئیاں ہن امتحان ساڈے مک گئے تہاڈے شروع ہو گئے میری ملت دے نوجوانوں 3 دن کربلا دے میدان چ یزیدی رہے 3 دن دے بعد جدوں انہاں نے اپنی لاشاں ظالمہ دفن کر لیاں پر امام علی مقام تے آپ دے روح قادیاں لاشاں انہی کربلا دے میدان چ بکھریاں پئیاں نے اچانک ابن سال دی آواز آئی تو نے آکھیا انہاں نو گرفتار کر لو تے قیدی بنا لو امام زین العابدین دے پیراں چ بیڑیاں تے ہتھاں چ ہتھ کڑیاں پہنائیاں گئیاں ایک روایت دے مطابق امام زین العابدین دی عمر مبارک اس ویلے 13 سال سی 13 سال دی عمر ہوئے تے انہیں دکھ اونٹاں تے رسول اللہ دیاں بیٹیاں نو بٹھایا گیا او جڑا پچھلا اونٹ سی نو سب تو او دے تے سیدہ سکینہ دے بیٹھن دی واری آئی امام زین العابدین دے ایک ہاتھ چونٹاں دی مہار تے ایک ہاتھ چ امام حسین دے سر والا نیزہ باپ دے سر چ خون پتر دے چہرے تے پیا ڈگ دے زین العابدین کدے بابا ول ویکھدے نے کدے او پردہ دار رسول اللہ دیاں دیاں ول ویکھدے نے نالے روندے نے چھوٹی عمر کیڑے امتحان آ گئے پیدل ٹرنا ہے کوفے تک جانا ہے میرے امام علی مقام دا پتر جدوں ٹریا نا نوجوانوں میں کیڑا رنگ دیواں بی بی زینب دن بن کے شام والے جدوں چلی کب گیا سی عرش خدا دا نالے قبر رسول دی حلی نوجوانوں جڑے ویلے کربلا تے میدان چ قادیاں دا قافلہ جا رہا قیدی بنا کے نبی دیاں شہزادیاں نو لے کے جا رہے حضرت امام زین العابدین نے ویکھیا ایک قصائی بکری پیا ذبح کر دے امام زین العابدین دی اکھاں تے تھرویا گئے فرماتے نے قصایا اے بکری نو پانی پلایا یا نہیں پلایا کہن لگا جی مینوں مسئلہ یاد ہے جانور ذبح کریے پانی پلا کے کری دے انہوں میں پانی بھی پلائے انہوں میں پٹھے بھی کھلائے نہیں زین العابدین فرمان لگے کتنے ظالم و کفیوں وہ جانوران پانی پلا کے ذبح کر دے ہوں سانو پیاسا ہی ذبح کر چھڑے آج نوجوانو امام زین العابدین روتے جا رہے ایک بابا قریب آکے کہنے لگا پترا رونا فرمایا بابا میں کیوں نہ رواں اللہ نے قرآن جب فرمایا بابا یتدعینا من الحزن اللہ دے نبی یعقوب دا ایک یوسف بچھڑے آؤ باپ دی اکھاں پتر دے کم چ نبی نہ ہو گئی آؤ فرمایا او دا ایک یوسف بچھڑے آسی میرے سارے یوسف ہی بچھڑ گئے نے آپ نے فرمایا میں کیوں نہ رواں انہیں یا کہہ تو کلا قیدی نہیں بنے آؤ اللہ دے نبی یوسف ہی قیدی بنے نہیں فرمایا قید یوسف دی دیا بھی دی اجفت فرق ہزاراں یوسف قید اکلا ہویا میرے نال میں پردے داراں جبانو سارا دن قافلہ ٹر دے رہتی امام زین العابدین ٹر کے پیرا چے چھالے پہ گئے وہ شہزادے مدینہ دے جنہ دکھ کدے بیکھے نہیں سن رات ہوئی نا تے اچانک امام حسین دے سر والا نیزہ زمین چ کھب گیا یزیدیاں بڑا زور لگایا نیزہ اکھڑدا نہیں ایک یزیدی امام زین العابدین نو کوڑا مار کے کہنے لگا تیرا ابا نیزے تے قرآن پڑھ سکدا ہے تے اے نہیں دس سکدا کہ ٹردا کیوں نہیں امام زین العابدین ہاتھ جوڑے عرض کی تھی بابا میرے کل کوڑے ہن نہیں کھدے جاندے بابا ٹردے کیوں نہیں امام علی مقام دے لبا چو آواز ہے کیویں ٹراں میری سکینہ اونٹ تو ڈگ پئی ہے کیوں ڈگ پئی سارا دن پچھلے اونٹتے بیٹھی سی نا تے کدے دائیں تے کدے بائیں ہو کے تے ایڈی دور نے دے تے بابا دا چہرہ ویکھن دی کوشش کر دی پر جدو اندھیرا چھا گیا نا تے ہن اندھیرے چ ایڈی دور تو بابا نظری نہ آئے تے سکینہ اونٹ تے اٹھ کے کھڑیاں ہو گئیاں کہ بابا نظری آ جان ایک یزیدی جن نے اونٹ دی مہار پکڑی سونے منہ تے تھپڑ مار دیتا سیدہ سکینہ اونٹ تو ڈگ پئی تے ریت لیٹ کے فرما دیا نے اکبر ویرا میں نو نال لے جاؤ آواز میں تے کہہ دی چاچا عباس میں نو نال لے جاؤ
ना आवाज आई तो कहने लगी बाबा कोई नहीं सुनता तुसी ठहर जो ना ले जाओ। इमाम ज़ैनुल आबिदीन दौड़न लगे बेटियां ना दौड़िया ना जावे कहने लगे फुफी अम्मा जरा देखिया जे सकीना किथे रह गई। सैयदा ज़ैनब काफिले दे पीछे आई देखिया सकीना रे ते लटियां होने नाले रोके कह दिया बाबा मैनू ले जाओ मैं डिग गई। सैयदा ज़ैनब चुक ले आके अपनी सवारी ते बिठाया गोदी ते थपकियां दे के सुलाया नाले फरमांदियां होणगियां शाला मरना ना ओए वीर किसे दे तेना खून निमानिया बहना जिस बहन दा वीर न कोई उसकी दुनिया को लेना। लंबी बात नहीं करता कूफे दा बाजार आया तो सैयदा ज़ैनब दी सवारी कूफे जो गुजरी। ओही कूफे दा बाजार है जितों कदे सैयदा मौला अली नाल आईयां सन। जदों मौला अली खलीफा बन के कूफे आए ते ए शहजादी बन के अब्बू नाल गुजरियां। अज ओही बाजार है ओदों अब्बू नाल आईयां अज वीर नाल आईयां ओदों शहजादी बन के अज कैदन बन के आईयां। ओदों लोग फुल्लां दी पत्तियां ने छावर कीती शहजादी आई है। अज लोग खजूरां पे सटदे ने किधरे कैदी ते भुखे आए ने। एक खजूर ते छुहारा आके सैयदा सकीना दी गोद च डिगा। हजरत जी सकीना ने गोदी च उठा के ते मुंह च डालिया। सैयदा ज़ैनब मुंह च उंगली डाल के खजूर निकाली। फरमांदिया सकीना थोड़े दिन होर सबर कर जा वेखी क़यामत तक मेरे नाने दी उम्मत तेरे नां दे लंगर बनदी रहेगी। सैयदा सोहना जा थोड़ा होर सबर कर। मेरी मिल्लत दे नौजवानों कूफे दे बाजार चो काफिला गुजरिया। अचानक ना एक घर चो माई ना एक वडेरी जी माई सुखी रोटी दे दो टुकर ते कमर झुकी हुई ते लाठी टेकदी आई ना माई ते सैयदा ज़ैनब दे सामने इस तरह करके सुखी रोटी दे टुकर पेश करके कहने लगी बेटी तो मैनू कैदन भी लगनी है ते मैनू परदेशन भी लगनी ते भुखी भी होवेगी ते रोटी खा ले। वो ज़ैनब जिदा शौहर अब्दुल्ला बिन जाफर मदीने दा सब तो अमीर ताजिर से जिहड़ी आप एडी वड्डी सखिया के जिदे दरवाजे ते हर वेले मंगतियां दी कतारां रहदियां एडी वड्डी सखिया कि एक दिन इमाम हुसैन वर्गे सखी आके आख्या फरमाया बाजी ज़ैनब थोड़ी सखावत करया कर कुछ बच्चों लिए भी जोड़ के रख। मत्था चुम के फरमा दियां सोनिया मैनू इंज लगदा रब मैनू देंदा ही वंडन वास्ते। वो जिहड़ी आप एडी वड्डी सखिया सी उन्होंने जब माई ने सुखी रोटी दे कूफे दे बाजार च रोटी दे टुकर पेश किए ना तो सैयदा ज़ैनब रो के ना ते इस तरह करके हटा के फरमा दिया अम्मा असी मंगन वाले नहीं असी वंडन वाले हाँ असी सदका नहीं खाते क्योंकि सारे साडा ही सदका खाते हैं। सैयदा ज़ैनब थोड़ा जिहा अगे टुरियां ते माई आवाज दे के कहती है बेटी कौन है। सैयदा ज़ैनब मुड़ के फरमा दिया ना कैदी होवन ना जेडे उन्हां दियां ज़ातां नहीं पुछी दियां। माई कह लगी मैं तेनों एवं नहीं पूछया मैनू तेरे विचों मदीने वाली फातिमा दी खुशबू आई है। अज परदेसा च इन्हें महीने बाद मां का जिक्र छिड़िया तो सैयदा ज़ैनब रो पई रो के फरमा दिया अम्मा तू मदीने वाली फातिमा नूं किवें जाननी है। माई कह लगी बेटी मैं तेनों गल सुनावा जदों मैं जवान सा ना ते मदीने बसदी सां ते सैयदा ज़हरा पाक दे घर में नौकरानी रही हाँ मैं सैयदा ज़हरा दे बर्तन ते कपड़े धोंदी रही हाँ। सैयदा ज़ैनब माई दे करीब आके ना फरमा दिया अम्मा उन्हां वेलियां दी कोई गल तो सुना। माई कह लगी एक दिन मैं बर्तन पई धोंदी सां ते सैयदा ज़हरा मैनूं पुछया बीबी तू मैं अर्ज की सैयदा मैं कूफे दी रहने वाली हाँ। कूफे का नाम सुन के सैयदा रोन लग पई। मैं अर्ज की सैयदा कूफे के नाम तो रोइयां क्यों। फरमा दिया ने कि बीबी मैं तेनों गल तो नहीं सुना सकती पर एक मेरी गल याद रखी एक दिन कूफे की गली होगी तेरी गली चो एक दिन ना कैदियों का काफिला गुजरेगा जो काफिला गुजरे ना तो उन्होंने परदेसियों को पानी पिला देवी जे होया तो उन्होंने खाना खिला देवी। माई कहती अज मैं वडेरी हो गई हाँ तो मैं अल्लाह अचानक ऐलान सुनिया कि गली चो कैदी पे गुजरते हैं मैनू ओ सैयदा दी गल याद सी। मैं दौड़ के वेख्या ते घर च खावन लई कुछ नहीं सुखी रोटी दे टुकर मिले आई लैके आ गई हाँ ते बीबी मैं तेनों पेश करनी हाँ। सैयदा ज़ैनब रोई जा रही हाँ तो लोग फरमा दिया अम्मा उन्होंने वेले दी कोई होर भी गल सुना ना। माई कहने लगी जदों मैं मदीने बसदी सैयदा ज़ैनब एक छोटी जी बेटी सी मैं सैयदा ज़हरा दी बेटी नूं लोरियां देंदी रही हूं।
میں سیدہ دی بیٹی نال بڑا پیار کر دی رہی ہوں سیدہ زینب رو کے فرما دیا نے اماں میرے جوائیں میں خوشبوان نہیں ہوں دیا نظارہ دی ہوئی بیٹی زینب مائی دیا چیخہ نکل گئی ہوں رو کے کہن لگی ربا کڑے دن وخینی اتنے او نبی دیا شہزادیاں نے لوگ شرماتے حیاوان علی نا دنا بھی بازاروں چ نہیں سن لے اے ظالم نبی دیا بیٹیاں نو بازاروں چ لے کہن لگی سیدہ میں ہے تے کوفے والی پر میں کوفی نہیں تیرے گھرانے دینوں کرنی یہ کوفے علی بدعا کرنی ہے سیدو میرے لی دعا کری جایا دے سیدہ نے جھولی پھیلا کے عرض کی تھی نیلی چھت والے کہ مائی نے پردیساں وچ بازاراں چ سانے اپنا پرونا بنایا جدوں ماشا دا بازار آوے اینوں ساڈا پرونا سمجھ کے معاف کر دیویں مائی نے چیخ ماری سیدہ زینب دے قدماں چ ڈگی او دی روح برباد کر گئی اے ملک جنہ تھی شرما کریں دے کہ رب کریں بڑے آیاں قیدی بن کے شام نو چلی آؤ او علی دیاں جاؤ